سارے اہل وطن ہن وطناں تے، آ توں وی عید کرائیں۔ جے توں نہیں ولنا وطناں تے، معصوم نوں کول سڈائیں آ، کدی مردا جیندا اپڑ پوندا، کجھ طعنیاں توں بچوائیں آ۔ عید دے حوالے نال میں جس ویر دا بھیناں راہ نہ ویکھن، اس ویر دی اپنی قسمت۔ ایہہ کشمیر دے حوالے نال۔ جس ویر دا بھیناں راہ نہ ویکھن، اس ویر دی اپنی قسمت۔ دشمن بے ایمان چکا لے تاں وت تیر دی اپنی قسمت۔ واہ، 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 واہ۔ مجبوراً بھین دے سر توں لہہ، واہ، واہ۔ توقیر دی اپنی قسمت۔ معصوم وی دتیاں آزاد نہ ہووے، کشمیر دی اپنی قسمت۔ واہ، واہ، واہ۔ معصوم وی دتیاں آزاد نہ ہووے تاں کشمیر دی اپنی قسمت۔ ہتھ نپ کے اپنے ہتھ دے وچ ہتھ ڈھول پھہاون یاد ای۔ واہ، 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 واہ۔ ہتھ نپ کے اپنے ہتھ دے وچ واہ بھائی واہ۔ ہتھ ڈھول پھہاون یاد ای۔ مڑ چر تائیں گھٹنا انگلیاں نوں، مینوں ڈھیر ہساون یاد ای۔ واہ، واہ، معصوم واہ۔ واہ۔ اوہدا ناں معصوم دا وین پچھیاں، پچھ جبھ توں چاون یاد ای۔ شے ویکھ کے مگروں بھج وگنا، ہتھوں کھوہ کے کھاون یاد ای۔ شے ویکھ کے مگروں بھج وگنا، ہتھوں کھوہ کے کھاون یاد ای۔ تے کر یاد او ویلے بچپن دے۔ واہ، واہ۔ ٹاہلی والی گل۔ کر یاد او ویلے بچپن دے، جداں آنہا انگل نپائی آ۔ شاباش۔ بازار دی آخری نکر تائیں میری جان مینوں اپڑائی آ۔ واہ، واہ، واہ۔ تے تینوں کوٹھری رات اچ ڈر لگنا، مینوں آکھنا ڈیوا چائی آ۔ اج میں معصوم ادائیں رہنا ہے، کنوں ماں دے ذرا کڈھوائی آ۔ شاباش۔ واہ بھائی واہ۔ تے تینوں کوئی نہیں پک کہیں گل کیتا ہے، میرا بت سنجنیندا کیوں ہے؟ واہ، واہ، واہ۔ واصف بھائی جہانگیر۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ تینوں کوئی نہیں پک بھئی کہیں گل کیتا ہے، میرا بت سنجنیندا کیوں ہے؟ کائی شک نہیں ویدن بن گئی ہے، میرے پیر چمیندا کیوں ہے؟ تے میرے بت کملے نوں سکھاں دے وت لالچ دیندا کیوں ہے؟ کہیں دسے مر معصوم گیا ہے، میری لاش کجیندا کیوں ہے؟ واہ، واہ، واہ۔ جہانگیر بھائی، استاد محترم ندیم ناہرا صاحب، جس ساڈی رنگ اچ بھنگ پائی اے، اس بشر نوں میں کھترنب لکھساں۔ واہ، واہ۔ واہ بھائی واہ۔ جس ساڈی رنگ اچ بھنگ پائی اے، واہ، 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 واہ۔ اس بشر نوں میں کھترنب لکھساں۔ نفرت دے سجن ولونیاں وچ ترٹے پیار دے بوٹے امب لکھساں۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ تے دشمن دی ایف I R دے وچ کئی سٹے ہوئے تیر تے بمب لکھساں۔ واہ، واہ۔ ڈھا جدن معصوم بھئی لکھنی پئی، تیری اکھ دا جمکڑ کھمب لکھساں۔ واہ، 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 واہ۔ ڈھا جدن معصوم لکھنی پئی، تیری اکھ دا جمکڑ کھمب لکھساں۔ تے تیرے کول مسیت اچ دو واری میرے مرن دا جدن اعلان ہوسی۔ تیرے کول مسیت اچ دو واری میرے مرن دا جدن اعلان ہوسی۔ سکھ ہووی تاں مڑ آ نکلیں، میری میت تے ڈھول جہان ہوسی۔ تے لگ بھگ میں 40 سال دا ہوساں، تیری نفرت ادن جوان ہوسی۔ توں آونا نہیں، میں وگ ونجنا ہے، معصوم نوں اے ارمان ہوسی۔ تے آخری دوہڑا کہ راہ ویندیاں سنگت تاں کائی نہیں لبھدی، جند لگدی ہے سجن ڈھڈھیندیاں۔ راہ ویندیاں سنگت تاں کائی نہیں لبھدی، جند لگدی ہے سجن ڈھڈھیندیاں۔ جیویں سوہنی چیز کتاب اچ لکھنی، نبھ ویندی ہے حرف گلیندیاں۔ واہ، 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 واہ۔ جیویں رزق لبھن تے پنچھی نوں دل لگدی اے خاک کڈھیندیاں، انجے وانگ معصوم دی نبھدی پئی اے، تیری یاد اچ بھوئیں کتریندیاں۔ واہ، واہ۔ ایہہ بانگ معصوم دی نبھدی پئی اے۔ پیار کریندیاں گزری زندگی، اظہار کریندیاں گزری زندگی۔ واہ واہ۔ کہیں دے کارے لاریاں تے اعتبار کریندیاں گزری زندگی۔ واہ واہ۔